کو ذاتی کر کے کہنا الف تو لے کے والناس تک، الف تو لے کے یہ تک، الحمد تو لے کے والناس تک، پورا قرآن محمد کریم نے گھرانے دی پاکیزگی دی گواہی ہے۔ اے مسلمانوں، حکم احکام اسلام سے جے میں مرداں واسطے اوے عورتاں ہیں، بولو تے صحیح، جے میں مرداں واسطے موضوع ہمیں پہلوں کی نہیں تھا لا چکے ہیں، لیکن موضوع اگر تبدیلی نہ آوے پھر بیان دا فائدہ کی حکم احکام مرداں واسطے بھی ہیں، عورتاں واسطے بھی، بیویاں واسطے بھی سیدہ خدیجہ کبریٰ جنوں منن دا دعویٰ اے رکھ دینے وہ تے نماز فرض ہون تو پہلوں دنیا تو چلیاں گئیاں رہی حضور دی بیٹی پاکی کوئی سمجھ دینے سیدہ خاتون انہاں کولے نہیں روایتاں چند روایتاں ہن سوال ہے کہ جیڑا قرآن حکم احکام عورتاں دے دسدا ہے پیا او حضور دیاں کیڑیاں عورتاں سن جنہاں نے اے حکم احکام اگاں دسے عورتاں سیدہ خدیجہ پہلو چلیاں گئیاں، سیدہ خاتون کو روایتاں نہیں کوئی نہیں، انہیں حکم احکام اسلام دے اینے جو بیبیاں دے پھیلے پہنے وہ کنہ پیش کیتے ہیں، کتی دے پترہ منافقہ پیش کیتے ہیں۔ حکم احکام اسلام دے نے جے اسلام سچا ہے تے انہوں اگاں ٹورن والے بھی سچے اگاں دسن والے بھی سچے نے، معلوم ہویا قرآن دی سچائی تا مننے گا جے مصطفیٰ دے گھر دی سچائی مننے گا۔ توجہ نہیں فرمائی ادھر ویک سجنا اس دلیل نو ایتھے چھڑ دے موجود عنوان دیتا جی میں کملی والا یقینی جنتی میں حضور دا گھرانہ یقینی جنتی ازواجہ قرآن دے لفظ میں نبی دیاں گھر والی مومنہ دیاں ماواں یہ دا مطلب کی ہے انہاں مومنہ نو جمع آتے نہیں پھر ماواں کیوں آکھیا گیا تفسیر ایسی گل متفق نے روایتاں متفق نے کئیاں نے گلاں کیتیاں پاک رسول دے جان تو بعد اساں نبی دی فلانی گھر والی پاک نال بیاہ کر اللہ نے قرآن اتاریا یعنی نبی دی گھر والیاں دے نکاح نو جائز سمجھنا کئیاں ذہناں وچ خیال اٹھیا اللہ نے قرآن وچ انہاں دا رد کیتا پوری دنیا دے مسلماناں نو ایک ہدایت ارشاد حکم سنایا نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے کیا مطلب حرمت نکاح میں جے میں سکی ماں نال نکاح نہیں ہو سکتا ہمیشہ واسطے ایویں نبی دیاں گھر والیاں نال نکاح نہیں ہو
ہاں سمجھ آ رہی نہیں کوئی اللہ نے کیوں فرمایا نبی دیا گھر والیاں مومنہ دیا ماما نے وہ جی میں ماما نال نکاح دا نہیں سوچ سکتے میں نبی دیا گھر والیاں نال نکاح نہ سوچا بلکہ سن یہ تے ہے نا استدلال واضح نص الفاظ قرآن دے وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما اللہ فرماتا ایمان والو تمہیں یہ ہرگز اجازت نہیں تمہیں یہ ہرگز حق نہیں پہنچتا اللہ کے رسول کو تکلیف دو ان تؤذوا رسول اللہ کے رسول کو ایذا پہنچاؤ تکلیف پہنچاؤ یہ تمہیں حق ہرگز نہیں ولا ان تنكحوا ازواجه من بعده ابدا اور یہ بھی تمہیں حق اجازت نہیں پہنچتی کیا کہ نبی کے بعد ان کی گھر والیوں سے نکاح کرو اب بولو مرو اونچی آواز نال بولو اوتھے فرمایا سی نبی دیاں گھر والیاں ماما نے اوتھوں مولانا اوتھوں اشارہ ملدا ہے نبی دیاں گھر والیاں نکاح ہمیشہ واسطے حرام جی میں ماما نہ لیکن ایتھے اللہ پاک نے اشارے دی بجائے واضح موٹے لفظاں چ ہی فرما دیا اونچی بولو فرمایا دو مومنہ دا حق نہیں پہنچتا دو کام کرنا کیڑے ایک نبی نو دکھ دینا کوئی تکلیف دینا یہ مومنہ دا حق نہیں گستاخی کرنا دوسرا نبی دیاں گھر والیاں نال نکاح کرنا یہ دو حق مومنہ نو نہیں پہنچتے اللہ فرماندا ہے وَكَانَ عِندَ اللَّهِ عَظِيمًا اے نبی نو دکھ دینا یہ بھی اللہ دی بارگاہ بہت وڈی گل جے اینو معمولی نہ سمجھیا نہیں تو نبی دیاں گھر والیاں نال نکاح کرنا یہ بھی اللہ دی بارگاہ بڑا بڑا کام جے اینو معمولی نہ سمجھیا جے ہن سمجھ دے یہ تو قرآن چاہ گیا صاف کہ ماں تا آکھیا گیا نکاح حرام ہے بولو تو صحیح جی میں سکیاں ماما نکاح حرام پاک ربی دی گھر والیاں نال نکاح جیڑے قرآن نو مندے نے دلہ جاری تے مندے نہیں او دے نال دے حرام تے پتہ نہیں کیڑے ملعون نے جڑے قرآن نو تھڈو ہی غلط کہندے انہاں دے سور دے بچیاں نال کیڑی گل ہے ساڈی انہاں نال جڑا قرآن نو مندا کیونکہ مسلمان وہی ہے جڑا قرآن نو منے جڑا قرآن نو منے مسلمان ہی نہیں جے مسلمان ہی نہیں تے اودے نال پھر اسلام تے گل کیڑی کر جن نے قرآن نو منیا نبی دیاں گھر والیاں نو اپنی ماں آکھنا یہ بھی ضروری کیونکہ اللہ نے فرمایا مومناں دیاں ماواں نے جیو ماں نہیں مندا تے خود مومن نہیں رہنا بولو تے صحیح جے ماں نہیں مندا تے مومن نہیں رہنا تے جے ماں من لے قرآن دے مطابق ہن اگلا سوال اٹھے گا او ماں کیوں مننی کھڑا ہے جمیا تے نہیں تینوں اللہ نے کیوں فرما دیتا ہے کہ ماما نے ہن ایتھے او جواب نہیں دے سکے گا صرف وہ نہیں دینا ہے جڑا مومن بندہ ہے میں توانو اللہ اکبر مصطفیٰ کریم دے صحابی پاک یعنی ایک گل ثابت کرنا واسطے حوالہ پہ دینا کی گل ثابت کرنا واسطے اللہ نے فرما دیتا مومن نے مان لیا نہیں مندا تے مومن نہیں کی او ماما نے بولو تے صحیح
ماما دا مطلب کی یہ نکاح ہمیشہ واسطے حرام ہے. بولو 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 نکاح ہمیشہ واسطے. ہوں سوال اٹھے گا نکاح کیوں ہم حرام ہے؟ بولتے سے یہ مرے. پاویں کوئی زمانے دا ولی ہے، قطب ہے، جو مرضی ہے، جڈی بڑی شان دا صحابی ہے، اہل بیت چوں کوئی ہے، نکاح او دی گھر والی نال حلال ہے. او دے جان تو بعد، او دی طلاق تو بعد مصطفیٰ کریم دے گھر والیاں نال نکاح کیوں جائز نہیں؟ بولو تے صحیح ذرا. آ گیا سوال سمجھ. نکاح حرام ہے جی، وہ کیوں حرام ہے بھائی؟ اے ماما نے مان لیا. وہ بھائی کس مطلب ہے ماما نے نکاح حرام ہے جی؟ ویسا کی مان لیا بھائی. وہ بھائی نکاح حرام کیوں ہے؟ نکاح حرام کیوں ہے؟ ہوں صرف اے مروڑی پٹن آئی ہے. کرام وضاحت ذرا اونچی بولو. پہلے اجمال خلاصہ پہلوں دس دینا، روایت بعد پیش کراں گا. ماں اس واسطے فرمایا نکاح حرام، اس واسطے فرمایا کبھی کوئی مومن نکاح نہیں کر سکتا نبی دی گھر والی کسی دے نال. کیوں نہیں کر سکتا؟ توجہ. عورت جنت اس میاں تے مرد دے نال رہے گی جے نال عورت دنیا تو جان تو پہلا آخری نکاح ہویا جے نال آخری نکاح ہونا ہے. جنت وچ او دے نال رون گیا عورتاں، جنت وچ اس مرد نال رون گیا. لیکن ہن سن لے، کیونکہ ہر مرد دا یقینی جنتی ہونا معلوم نہیں. نبی دیاں گھر والیاں کسے ہور نکاح وچ ہوندیاں تو پھر یقین نہیں سی ہونا جنتی ہیں کہ نہیں. اللہ نے فرما دیتا انہاں دا نکاح کسے نال نہیں ہو سکتا، یہ صرف محمد کے ہی کھاگے وچ رہے. توجہ نہیں فرمائی. اللہ نو گوارا ہی نہیں ہویا میرے نبی دیاں گھر والیاں جنہ اسلام واسطے پاک محمد دے گھرانے دے اندر تکلیفاں ویکھیاں اے کسے ہور مرد دے ناوے لگ کے جنت جانا انہاں دا مشکوک رہے، پتہ نہیں جاندیاں نے کہ نہیں. اللہ پاک نو گوارا نہیں ہویا، انہیں ہر مومن نو یقین دی خبر دین واسطے، یقین قائم کرنے واسطے دس دیتا اساں اس واسطے حرام پہ کرنے ہیں تاکہ جے محمد کریم دا جنتی ہونا یقینی ہے سمجھ لے آجے کسے اور دے پاسے جان نہیں دیتا، انہاں دا محمد دے پاسے وچ رہنا بھی. عورت ہوئے گی آخری مرد دے نامے. اللہ نے فرمایا اسا آخری مرد محمد کریم دے گھر والیاں دا سوائے محمد دے کسے نو گوارا نہیں کر سکتے. ہائے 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 بول وہ مرے کیوں؟ تاکہ جیویں محمد کا جنتی ہونا یقینی ہے ایویں پتہ لگ جائے دنیا نو میرے محمد کے گھرانے دا بھی جنتی ہونا یقینی ہے، کیونکہ دنیا تو گین
محمد جس حال چھڈ گئے اس حال کملی والے دی بارگاہ دے اندر پہنچے توجہ ہے اب بولو تو صحیح میں جیڑی روایت دا مطلب پہلو سمجھا دیتا پنجابی وہ دی عربی پڑھنے لگا السنن الکبری امام بیہقی حدیث دی کتاب النکاح پاک محمد کریم دے صحابی جنہاں دا نام حضرت حذیفہ بن یمان حضرت حذیفہ صاحب سر رسول انہاں دا لقب محمد کریم دا محرم راز کملی والے نے انہاں نال راز دیاں گلاں آن والے وقتاں دیاں گلاں خفیہ کیتیاں سن سارے مصطفیٰ دا محرم راز مشہور ہے حضرت حذیفہ بن یمان آپ اپنی گھر والی نو فرماؤندے نے او بختہ والی اگر میرے نال جنت رہنا چاہنی ہے پھر میرے بعد کسی اور نال شادی نہ کری اونچی بولو ستیا اونچی بول اپنی گھر والی زوجہ محترمہ نو فرماندے ہیں او میری بیوی اگر قیامت والے دن میرے نال جنت رہنا چاہنی ہے میرے بعد کسی اور نال شادی نہ کری کیونکہ عورت آخری مرد دے حق وچ جنت وچ ہوے گی اور کسی نال نہ کری اگوں دلیل دتی نبی دے صحابی نے فرمایا تو ویکھ لی نہیں اللہ نے نبی دیاں گھر والیاں نو کسی اور نال نکاح دی اجازت نہیں دتی تاکہ محمد کریم نال جنت وچ رہے او بول دے سی عمرے حدیث تلم سنو ان حذیفہ رضی اللہ تعالی عنہ انه قال لامرأته ان شئت ان تكون زوجتي في الجنة فلا تزوجي بعدي فإن البراءة في الجنة لآخر أزواجها في الدنيا فلذلك حرم الله على أزواج النبي صلى الله عليه وسلم أن ينكحن بعده لأنهن أزواجه في الجنة. بولو سچی دسیا جی یہ مسئلے کدی سنے بولو تو صحیح مرو دھورونا نام برانا دے جڑے ممبر دے بہ کے سچ لبدے نہیں تو جھوٹ تے ایویں ہوائی گلاں چھڈی جاندے وانی دا پترا قرآن وچ سچ اننا پیا زندگی بیان کردا رہے مکر نہیں لگا قسم ذات دی کر کے حضرت حذیفہ نے اپنی گھر والی کو کی فرمایا میرے بعد جنت جانا چاہنی ہے میرے نال بعد شادی کسی نال نہ کری بندہ بڈھی جڑی ہے وہ آخری خامن دے حق وچ ہونی ہے او دے نال ہونی ویکھدی نہیں ہے اللہ نے نبی دیاں گھر والیاں نے فرمایا کسی نال نکاح نہ کریا اب بولے بی بی پاک اپنے گھر والی نو دلیل پہ دلے نے ویکھدی نہیں اللہ نے اپنے نبی دیاں گھر والیاں نو فرمایا حرام ہے تواڈے تے کسی ہور نال نکاح کیوں تاکہ جنت وچ حضور نال رہن او بولو تے صحیح